بسم الله الرحمن الرحيم من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مثل له ولا مثال له ولا نظير له ونشهد أن سيدنا وسندنا ونبينا وإمامنا ومرشدنا وهادينا ومهدينا ومقصودنا ومقصورنا محمدا عبده ونبيه ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق اللہ العظیم. حمد و ثنا
تحمیدات تکبیرات بڑائیاں کبریائیاں عظمتاں دے لائق اللہ ذوالجلال والاکرام دی ذات اقدس ہے۔ او اللہ جڑا اپنی ذات اندر اپنی صفات اندر وحدہ لا شریک ہے، وہ بے مثال ہے، بے نظیر ہے، اس دی کوئی مثل نہیں۔ لا تعداد بے شمار انگن درود و سلام سید رسول امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ سامعین محترم، محرم الحرام دا تیسرا جمعہ ویسے تو کوئی دن ایسا نہیں جس دن عالم اسلام دی کسی شخصیت نے خون دا نذرانہ پیش نہ کیتا ہوئے۔ ہر لمحہ، ہر دن، ہر گھڑی موجود ہے کہ اسلام دیا نامور شخصیات نے اپنا خون دے کے اسلام نو آبیاری بخشی ہے۔ میرے نبی علیہ السلام دے ساتھی جانثار میرے نبی دے صحابہ جنہاں نو اللہ دے رسول علیہ السلام دیکھ کے خوش ہویا کرتے سن۔ آپ کدی انہاں دے سجدے دیکھ دے، کدی انہاں دے رکوع دیکھ دے، کدی انہاں دا اللہ دے سامنے آہو بکا کرنا، اللہ دے سامنے گڑ گڑانا، اللہ دے سامنے التجا کرنا، اللہ دے سامنے توبہ استغفار کرنا۔ آپ دیکھ دے آپ دا دل باغ باغ ہو جایا کردا۔ حتیٰ کہ اگر آپ بیمار بھی ہوں دے تو آپ کوشش کر دے کہ اپنے گھر دے وچوں صحابہ وال دیکھ دے۔ اگر صحابہ رسول رضوان اللہ علیہ مجمعین مسجد دے اندر کوئی ایکٹیویٹی کر دے، کوئی جہاد دے متعلق پلاننگ کر دے یا جہاد دی ٹریننگ حاصل کر دے، ام المؤمنین اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نا کہ میں نے اللہ دے رسول خود بھی دیکھ دے، میں نے بھی دکھا دے۔ فرما دیا نا میں اللہ دے نبی علیہ السلام دے کندھے دے پچھوں میں نبی دے اصحاب نو دیکھے کر دی۔ میرے نبی دے صحاب جنہوں اللہ نے اسلام دا سرٹیفکیٹ دیتا ہے، رضات دا سرٹیفکیٹ دیتا ہے، خوشنودی دا سرٹیفکیٹ دیتا ہے، اور رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے اصحاب نو اپنے ستارے کے ہیں کہ میرے صحابہ میرے واسطے ستارے ہوں دی مانند نے۔ نبی علیہ السلام دے اے عظیم ساتھی جنہاں دے تذکرے تسی سٹیج تے ممبران تے جلسیاں تے سن دے ہو، اور کچھ ساتھی ایسے بھی نے جنہاں دیا قربانیاں نو کوئی ذکر نہیں کرتا۔ میں اکثر یہ گل کہنا علماء نو کہ قربانیاں دے وچوں اگر حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ کی قربانی دیکھیے تو بڑی عظیم قربانی ہے، جس نو او دے بچیاں دے سامنے، او دے خامد دے سامنے، او دے ویراں دے سامنے او دے ناخن کھچے گئے، اس نو برہنہ کیتا گیا، اس دے ایسے ایسے
جگہ تے برچیاں ماریاں گئیاں، حتیٰ کہ ابو جہل نے دونوں لتاں دے نال اونٹنیاں بن کے درمیان چوں چیر چھڑے ہے۔ یہ قربانیاں رائے گا نہیں ہے، یہ اسلام دی پہلی خاتون ہے جس نے خون دا نذرانہ پیش کیتا ہے۔ حسب وعدہ اسلام دے 3 عظیم شہید جنہاں دا تذکرہ تسی اسٹیج تے کدی سنیا نہیں ہوئے گا، اور وہ صحابہ نے جنہاں دی شہادت دی وجہ دے نال اللہ دے نبی علیہ السلام 40 دن تک غمگین رہے، اور 40 دن تک انہاں دشمنوں دے واسطے باوجود کہ آپ رحمت للعالمین نے آپ نے بددعا فرمائی ہے۔ نبی علیہ السلام دے کولے قبیلہ عزل اور قبیلہ کارن 2 قبیلے رہے، ایک وفد اکٹھا ہو کے آپ دی خدمت سے پیش ہوا کہ جناب ساڑھے علاقے دے کچھ لوگ مسلمان ہو چکے نے تو کچھ مسلمان ہونا چاہتے نے، تسی سانو کچھ مواہد دیو، کچھ ساتھی دیو جنہ دے عمل نو دے کے لوگ مسلمان ہو جان، جنہ دی تبلیغ نہ لوگ مسلمان ہو جان، جنہ دی دعوت تے لوگ مسلمان ہو جان، سانو کچھ بندے دیو۔ اللہ دے رسول علیہ السلام جڑے ہمیشہ یہ سوچتے سن اسلام دا بول بالا، اسلام دی سربلندی، اسلام دی عظمت، اسلام دی شان، آپ ہر وقت انہاں خیالوں دے اندر گم رہے تھے کہ کس وقت وہ وقت کدوں آئے گا جدو ہر جگہ تے اسلام دا پرچم لہرا رہا ہوئے گا، اسلام دا بول بالا ہوئے گا۔ آپ خوش ہو کے تے نبی علیہ السلام نے انہاں دی درخواست نو قبول کر لیا۔ اللہ دے نبی علیہ السلام نے 10 صحاب دی ایک جماعت بنائی۔ قرآن کہندا ام حسبتم ان تدخلوا الجنہ، تسی کے سمجھتے ہو جنت میں لب جایا کر دی ہے۔ میرے پیارے پیغمبر نے 10 صحابہ دی جماعت نو تیار کیتا ہے، انہاں دے وچوں سیدنا حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حضرت زید بن وسنا، سیدنا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہما، سیدنا حضرت عبداللہ بن طارق رضوان اللہ علیہ مجمعین۔ اللہ دے نبی علیہ السلام انہاں نو بھیج دیندے نے تبلیغ واسطے، انہاں نو بھیج دیندے نے دعوت واسطے، انہاں نو بھیج دیندے نے اسلام دی اشاعت واسطے، انہاں نو بھیج دیندے نے دین دی اشاعت واسطے۔ اللہ اکبر، چلے جاندے نے، چل دیاں ایک مقام آ گیا ہے، اس مقام نو کہندے نے رجیم۔ ایتھے آئے یہ جڑے قبیلے لین آئے سن، حقیقت دے اندر یہ میرے پیغمبر دے دشمن ہیں، میرے نبی دے صحابہ دے دشمن ہیں۔ اللہ دے نبی علیہ السلام نے 10 صحابہ نو بھیجے ہے، 10 صحابہ نو مقام رجیم تے پہنچے تے انہوں نے سازش کر کے ایک بندے نو پیغام بھیجے ہے، تو 200 مسلح مشرک حملہ ہونے واسطے آ گئے۔ 200 صحابہ کنے ہیں 10 تو دشمن کنے 200۔ معنی اے نکلے اگر ایک مواغت توحید پرست ہوئے کائنات رب دی قسم میں 20 کافرہ واسطے کافی ہے۔ یہ تو 20 دی گل کرنے ہیں،
وہ کلے افغانیاں نے 40 نو شکست دے چھڑی. اللہ کہتا ہے رب دا قرآن کہتا ہے ان یکم منکم 20 صابرون یغلبوا 200. اور اگر توڑے جو 20 بندے ہون تے 200 دے کافی ہے. قرآن کہتا ہے 20 ہون 200 دے کافی. میرے نبی دے صحابہ 10 نے تے 200 دا مقابلہ ہے. إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 وإن يكن منكم 100 يغلبون 1000 بإذن الله. میرے نبی نے 10 صحابہ نو بھیجے ہے. اللہ دے نبی علیہ السلام دے ساتھیاں نو مقام رجیم تے دشمناں نے گھیر لیا ہے. اے دشمن گھیرے دے اندر لے لیندے نے. صحابہ فرماندے نے اللہم اخبرنا ان رسولک. عرش والے ربا جیڑی ساڈی اس وقت حالت ہے ساڈی حالت نبی نو دس دے. اللہم اخبرنا ان رسولک. اللہ اپنے نبی نو اطلاع دے دے تیرے یار دشمنوں دے گھیرے جا گئے نے. اللہ اپنے نبی نو دس دے تیرے ساتھی دشمنوں دے ہتھے چڑھ گئے نے. کہنا تے رب دی قسم ہے او دنیا جہان دے عقیدے رکھنے والو یاد من لو میرے نبی نو غیب دا علم نہیں. جے غیب دا علم ہے تے پھر اے نبی تے الزام ہے کہ نبی نے صحابہ مروا چھڈے. جے تے نبی نو پتہ ہے پھر نبی نے صحابی بھیجے کیوں؟ جے پتہ ہے تے وہ بھیجے کیوں؟ جے بھیج دیتے تے پھر من لے نبی کولے غیب دا علم نہیں. میرے صحابہ دا عقیدہ بھی ہوئے جیڑا آج عثمانی دا عقیدہ ہے. صحابہ کہتے ہیں اللہم اخبر عنا رسولک. اللہ ساڑی خبر میرے نبی نو دے دے. میرا بھی عقیدہ ہے اللہ جان دے اللہ نو علم ہے اللہ عالم الغیب ہے. اللہ خبر پہنچائے تے پہنچا سکتا ہے. صحابہ نے بھی رب نو کیا ہے نبی دے یاراں نے رب نو کیا ہے نبی دے جان سارا نے اپنے رب نو کیا نا. اللہم اخبر عنا رسولک. اے میرے نبی دے یاراں دی تبلیغ بھی ایسی نہ جان لگے پیسے مکے. میں حیران ہے پاکستان چ مولوی ود تو ود پے نے جلسے ود تو ود تے چوریاں نے رک دیاں ڈکیتیاں ہیرا پھیریاں لوکاں دے پلاٹاں دے مکاناں تے قبضے کیوں نہیں رکدے؟ اس کر کے نہیں روکتے کہ مولوی جو بیان کرتا ہے مولوی دے دل دی گل مال ہوندی ہے. دل دی گل اینے پیسے خطبے دے اینے تقریر دے اینے تے اثر کتھوں ہوئے. رب کعبہ دی قسم ہے دیکھ دے سینا ابو بکر نو سجدے کر دیا عثمان غنی دیکھ دے تے مسلمان ہو جاتا ہے. کوئی تبلیغ نہیں کوئی جلسہ نہیں کوئی دعوت کوئی نہیں. اللہ اللہ بات کر رہا. صحابہ فرماتے ہیں اللہم اخبر عنا رسولک. سونے رب جی ساڑی خبر اپنے رسول تک پہنچا دینا. اللہ اللہ انہاں دے لیڈر
لیڈر نے انہاں دے آرمی چیف دا نام ہے سیدنا حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ اعلان کر دندے نے او میرے ویرو ساتھیو پہاڑی تے چڑھ جاؤ اے پہاڑی تے چڑھ جاندے نے اے پہاڑی تے چڑھ کے جو دو کافر سمجھ لیندے نے کہ انہاں دا مقابلہ نہیں اے 200 کافر بھی 10 مسلمان کافراں تے بھاری ہو جاندے نے اے منتاں تلے کر لگ جاندے نے کہندے نے تلے آ جاؤ تانوں پناہ دے دینے ہیں نیچے آ جاؤ نا اے غلطی ہو گئی ہے اللہ اللہ اے سارے دے سارے صحابی اے تیار ہو جاندے نے حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ اس گل دے انکاری ہو جاندے نے فرماندے نے نہیں انہاں دا اعتبار کوئی نہیں انہاں دا یقین کوئی نہیں انہاں تے اعتماد کوئی نہیں اللہ اکبر لڑنا شروع ہو جاندے نے اے لڑدیاں شہید ہون لگے اے رب ذوالجلال دے سامنے ہاتھ اٹھا دندے نے کہندے نے عرش والے آ جویں موسیٰ دی گل سن کے ہارون نبی بنایا جویں محمد دے آ کے لگے نا عمر ابن خطاب نو اسلام عطا کیتا ہے ابراہیم تے اسماعیل دیاں دعاواں دی وجہ دے نال محمد نو نبی بنا دیتا ہے اللہ ایک میری بھی التجا ہے ایک میری بھی درخواست ہے اللہ ایک میری بھی دعا ہے ایک ہی دعا ہے کہتے ہیں اللہم انی احمی لک اليوم دینک فاحمی لی لحمی اللہ میں کلہ رہ گیا میں نو پتہ میں نو شہید کر دیں گے میں نو پتہ کہ میں نو رسوا کر دیں گے اللہ میں نو پتہ کہ انہاں بڑیاں قسماں کھا دیا ہے اے سلافہ ایک بی بی یہ اعلان کر دن دی ہے اے سلافہ دی بیوی یہ اعلان کر دن دی ہے کہ جیڑا عاصم دا سر لے کے آئے گا انہوں 100 اٹھ قرب 100 اٹھ انہوں تحفے دے اندر دیتے جان گے انعام دے اندر دیتے جان گے اے عاصم وہی ہے جنہیں سلافہ نو قتل کیتا ہے جنہیں اس بیوی دے آئس خامد نو قتل کیتا ہے میدان بدر اندر جہنم رسید کر دیتا ہے نا اعلان کر دن دی ہے اے دنیا دے پکے مشرک ہے اے دنیا دے لٹن والے مشرک ہے اے سارے میرے نبی دے صحابہ دے دشمن بن جاندے نے حضرت عاصم کہندے نے اللہم انی اعمی لک اليوم دینک اللہ یہ دشمن آ گئے نے میری ایک دعا ہے میری ایک التجا ہے میری ایک درخواست ہے جی اللہ فرما دینا بولنا کی کہہ رہے ہیں کہنے اللہ آج دے دن تک میں تیرے دین دیاں حفاظتاں کی ہیں اللہ تم میرے گوشت جسم دی حفاظت فرما لی جنی دیر میں زندہ ہے انہاں نیڑے لگن نہیں دینا اللہ میں تیرے دین دی حفاظت کر دیا دنیا تو روانہ ہو رہے ہیں فاہملی لغمی اللہ اس سلافہ نے جیڑا اعلان کیتا ہے اعلان کر بیٹھی ہے نا اس ساؤٹاں دا کہ عاصم دی گردن اتارنی ہے اللہ میری تیرے اگے درخواست ہے نا میرے جسم دیاں حفاظتاں فرمانا رب ذوالجلال دے دربار اندر دعا قبول ہو جاندی ہے حضرت عاصم شہید ہو گئے کافر نس پیندے نے دوڑ پیندے نے اے مقابلے اندر چلے جاندے نے کہ 100 اٹھ کون لے اللہ کو اللہ ادھر آئے ادھر رب ذوالجلال دے F-16 تیار مکھیاں شہدیاں آ گئیاں F-16 ہیں آ گئیاں مکیاں میرے نبی دے یار دی حفاظت کرنا واسطے سیدنا عاصم دی لاش دی حفاظت کرنا واسطے شہدیاں مکیاں اللہ دا حکم سن کے آ گئیاں اے دے رب دیاں مرضیاں اللہ چاہے تے شہدیاں مکیاں تو کم لے رب چاہے تے ابابیلاں تو کم لے لے اللہ چاہے تے مکڑی تے جالے تو کم لے لے اللہ چاہے تے نمرود تے مقابلے تو مچھر تو کم لے لے وہ دے رب چاہے تے چیڑی دی چونج دے پانی تو کم لے لینا اے دے رب کیونکہ اللہ علی کل
شيء قدير. اللہ ہر چیز قادر ہے، اللہ طاقت رکھنے والا ہے. اے جناب والا کافر انتظار کر رہے ہیں شہد دیاں مکھیاں جان گیا آسم دا سر الگ کیتا جائے گا، لیکن رب کہندا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. اللہ کہتا بندیاں دیاں سوچاں دے ہوتا ہے، بندیاں دیاں پلاننگاں دے ہوتا ہے، بندے دیاں تدبیراں دے ہوتا ہے، اللہ دی تقدیر غالب ہے. بندہ کچھ سوچتا ہے اللہ کچھ کرتا ہے. سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہندے نے میں رب نو پہچانیا ہی اتھوں ہے، مینوں پتہ ہی اتھوں لگیا کہ رب ہے. سونیا کیویں؟ کہندے میں سوچنا کچھ ہے ہوندا کچھ. یہ تو مشکل کشا کہندے نے نا، ایلی کی کہندے نے کہ میں سوچنا کچھ ہے ہوندا، مینوں تے پتہ ہی اتھوں لگیا کہ رب ہے. شام تک مشرک بیٹھے، شام دا وقت ہویا کہ مکھیاں چلیاں جان گیا. آسمان تو رب نے بارش برسائی، اللہ نے بارش نو آرڈر کیتا ہے، میرے نبی دے یار نے میرے دو دعا منگی ہے اور بارش دے پانی آسم نو دفنا دے. دنیا جہان دے مشرکان نے کوشش کر لئی، میرے آسم لبے نہیں، کیونکہ انہاں رب دے اگے دعا کیتی ہے اللہم انی احمی لکل یوم دینک فحملی لحمی. اللہ جی میں تیرے دین دیاں حفاظتاں کر رہا ہے، تو میریاں حفاظتاں کر لے، میں نو ڈر نہیں موت دا، کیونکہ الموت حق والحیات باطل. موت آنی آنی ہے، اس زندگی تے عارضی ہے چلی جانی ہے. اللہ اللہ. اور ذرا دیکھئے کچھ صحابہ شہید ہو گئے، انہاں دے وچوں دو صحابی نے سیدنا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حضرت زید بن وسرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک گرفتار ہو گئے. مکہ دے اندر انہاں دیاں بولیاں لگ گئیاں نے، انہاں نو خرید لیا گیا ہے. زید نو خریدیا صفوان بن امیہ بن خلف دے بیٹے آنے. امیہ بن خلف اوے جڑا جنگ بدر دے اندر حضرت زید دی تلوار نال چیر چیر ہویا. خبیب نو خرید لیا حارث دے بیٹے آنے، کیونکہ خبیب نے حارث نو جہنم رسید کیتا میدان بدر چ. اپنے اپنے بدلے لے آئے. یہ دونوں قید ہو گئے. قید دنیا بھی ہویا کر دیئے. اے میرے نبی دے یار آج قید ہو گئے، میرے نبی دے ساتھی قید ہو گئے. اللہ اللہ. حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ جیل دے اندر بند لے. اعلان کر دیتا گیا مکہ دے اندر فلاں دن خبیب نو قتل کیتا جائے گا، انہوں سزا دیتی جائے گی. ایک قید دے اندر بند ہے. حارث دی بیٹی کہندی ہے ماں رأیت اسیرا قط خیرا من خبیب. کہندی ہے پیدا کرنے والے رب دی قسم ہے، خبیب جیسا قیدی اج تک ڈٹھا ہی نہیں. جدیاں نظراں نیویاں، اکھاں چ حیا ہے، سجد و سجود دے نشان موجود نے، عاجزی تے انکساری موجود ہے. ایک بات اور بڑی پیاری کہندی ہے، اے حارث دی بیٹی ہے کافر ہے خبیب دی دشمن ہے، اپنے باپ دا بدلہ لینا چاہتی ہے. کہندی ہے لقد رأیتہ یاکل من قطعۃ عنب وما بمکہ. کہندی ہے میں بڑی دفعہ دیکھے ہے، جدوں بھی دیکھے ہے خبیب دے ہاتھ وچ انگوراں دا گچھا ہی دیکھے ہے.
انگوراں دا گچھا یا کلو قطعۃ من عنب انگور کھا رہا ہے نال کہندی ہے یوم وما بمکہ یومئذ ثمرۃ میں یہ بھی جاننی ہے کہ انہاں دناں چ مکہ چ انگور نہیں ہویا کردے میں نے یہ بھی پتا ہے انگور نہیں ہویا کرتے پھر اگلی بات کر دی ہے اگلی بات بیان کر دی ہے مؤسقن بالحدید جبکہ خبیب لوہے دیاں سلاخاں دے اندر جکڑیا ہے خبیب نو ہاتھ کڑیاں تے بیڑیاں لگیاں نے کہندی ہے مینوں پر لگدا ہے لا رزق الا رزق اللہ کہندی ہے میں پتہ لگدا ہے اینو رزق دین والا کوئی ہور ہے کیویں پتہ کیویں لگدا ہے آؤ ذرا قرآن کھولیے سیدنا حضرت زکریا علیہ السلام نے اپنی بیوی دی پانجی حضرت مریم نو ایک چھوٹی جی بچی نو محراب سے چھٹ کے چلے گئے اپنے کام واسطے چلے گئے کھڑکیاں بند نے دروازے بند نے اللہ کو اللہ روشن دان بند نے اپنے کام واسطے چلے گئے بڑی دیر بعد یاد آیا کہ بچی کلی ہے بچی کلی ہے تے بوا بھی بند ہے آج ناشتہ بھی کوئی نہیں دیتا دوڑ دے آئے جلدی جلدی نہ لائے انہاں دا آنا اللہ نو ایڈا محبوب گزریا رب کائنات نے قرآن بنا دیتا کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم انا لك هذا قالت هو من عند اللہ کہنا زکریا ہے داخل ہوئے مسجد دے اندر محراب دے اندر داخل ہوئے حجرے دے اندر داخل ہوئے وجد عندها رزقا مریم دیکھیا تے اودے اگے ٹھیر لگے پئے ہے کہندے نا پتر جی چھوٹی جی بچی ہے اور بیٹا جی کون دے گیا ہے میں تے بوا بھی بند کر کے گیا ہے کسی نو پتہ ہی نہیں کہ تمہیں تے کلی تے تنہا بیٹھی ہے کسی نو کی پتہ تو کچھ بھی نہیں کھاتا بی بی مریم فرما دیا خالو جی تسی تے پھل گئے ہو جنہیں پیدا کیتا پھل دا نہیں کہتے ہیں قال یا مریم انا لکی هذا اے کتوں آیا کون دے گیا ہے کون پہنچا گیا کہندیاں نے قالت هو من عند اللہ اے اللہ دین والا ہے اے اللہ عطا کرنے والا ہے قالت هو من عند اللہ ان اللہ یرزق من یشاء یرزق من یشاء او جنوں چاہے رزق عطا کر دے ٹیریاں دے ٹیر لا چھڈے نا اے خزانے بہا دے نا اے حارث دی بیٹی کہندی ہے میں خبیب نو جدوں بھی دیکھیا انگور کھاندیاں دیکھیا جب کہ خبیب موثقن بالحدید اے جکڑیا ہویا سلاخاں دے اندر اے بیڑیاں دے اندر جکڑیا ہویا ہے جب کہ مینوں اے پتہ ہے وما بمکہ دا یومئذ ثمرۃ اس موسم دے اندر مکہ چ پھل نہیں ہویا کردا حارث دی بیٹی کہندی ہے میں محسوس کر رہی ہے اس جگہ دے اوتے جو خبیب نو رزق دے سکدا تے اللہ دے سکدا ہے دلیل تے او ہے جڑا دشمن دے وے ہیں تعریف ہو جڑا دشمن کرے تعریف ہو جڑا بگانے کرن اے حارث دی بیٹی کہندی ہے بیان سنو اے بڑی پیاری گل کہی ہے کہنے لگی خبیب دا اعلان ہو گیا ہے کل خبیب نو مار دیتا جائے گا اینو مکہ دے میدان اندر قتل کر دیتا جائے گا میں دیکھنی ہے میرا چھوٹا جا بچہ ریڑدا سلاخاں چ لنگ کے خبیب کولے چلا گیا بچہ پتہ نہیں انگور دیکھے ہوں گے ریڑدا نا خبیب چولے ہی چلا گیا اے میرے نبی دا جان سار ساتھی ہے بچیاں نال پیار کردا تے بچے دے چوک کے گود چ بٹھا لیا
تے نال ہی نا ایک کلے چھری پئی ہے جو ایک اس طرح پہ ہے. حارث دی بیٹی کہہ رہی ہے پہلے میں بچہ دے کے آ پھر میں اس طرح دے کے آ تے میری چیخاں نکل گئیاں. سلاخاں نو تالے بجے نے کر کوئی نہیں. میں اندر جا نہیں سکتی, اندر جا نہیں سکتی. میری محبت جاگی نا, میری چیخاں نکل گئیاں. خبیب نال ہی فرمان لگے بیٹا نانا میں محمد دا ساتھی ہیں, وڈیاں دے بدلے بچیاں تو نہیں لیا کردا. جدو اینی گل کہی نا اے حارث دی بیٹی کہہ دیا پھر سن لے اشہد اللہ الہ الا اللہ. اے میرے نبی دے جانساراں دا عمل اے انہاں دے عمل دے اندر تاثیر دیکھ لے, انہاں دے کام دے اندر تاثیر دیکھ لے. میرے نبی دے ساتھی, میرے نبی دے پیارے, میرے نبی دے محبوب, کائنات دی رب دی قسم ہے انہاں دے چلن پھرن دے اندر بھی ہدایت تے سبق ہے. کہہ دی جدو میری چیخاں نکلیاں نے کہ بیٹا نا نا پریشان نہ ہونا, اللہ تیرا پتر ہے چھری پئی ہے مینوں پتہ پئی ہے, اس طرح پیا مینوں پتہ پیا, اب بلیڈ ہے مینوں پتہ ہے, لیکن میں نبی دا ساتھی, میں محمد دا غلام ہاں. وڈیاں دے بدلے بچیاں تو جب کہ تو کافر ہے, جب کہ تے لعنت ایسے مسلماناں تے جڑے ویر ویر لڑ کے پین پرا لڑ کے پانجیاں دیاں جاناں لے لیندے نے تے بھتیجیاں نو قتل کر دیندے نے. انہاں دا اسلام تے دین تے اخلاق نال کوئی تعلق ہی نہیں. اور میرے نبی دے ساتھی تے کافراں دی اولاد دا بھی تقدس تے خیال رکھتے ہیں. یہی عمل ہے. میرے خبیب دا جادو ایسا جادو چلیا کہ دشمن دی بیٹی کلمہ پڑھن تو مجبور ہو گئے. اخلاص پیدا کر اپنے اندر, قوت پیدا کر دین دی, محمد دی محبت دی طاقت پیدا کر, حوصلہ پیدا کر. پتہ پھر چلے گا تیرا تے میرا دین اسلام ہے کی ہے. سیدنا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے بی بی نانا میں اللہ دے نبی دا ساتھی ہاں, میں سونے پیغمبر دا غلام ہاں. مینوں اے سبقوں نے نہیں دیتا کہ وڈیاں دے بدلے بچیاں تو لے لویں, اے تیرا بچہ تیرے حوالے. حارث دی بیٹی مجبور ہو کے کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ. میں پھر اس نبی دا کلمہ کیوں نہ پڑھا, میں اس پیغمبر دا کلمہ کیوں نہ پڑھا جیدے تربیت سیافتہ شاگرد ایسے ہویا کرتے ہیں. انہاں دی تربیت ایسی, انہاں دی پیغمبر دی اے تربیت ایسی ہے نا, پیغمبر دے نال رہنا سہنا ایسا ہے. حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ اے بیٹے نو حوالے کر دیندے نے. اللہ اگلا دن آ گیا ہے. اے حضرت زید بن وسرہ رضی اللہ تعالیٰ عنہ اے جناب والا اے بھی قید دے اندر, صفوان بن امیہ دی قید اندر. انہاں دونوں کٹھیاں نو میدان دے اندر لے گیا ہے, انہاں نو لیا کے پیش کرنے واسطے حضرت خبیب نو پوچھا گیا کوئی آخری خواہش دسو. ایتھے بھی نا پاکستان بھی لوگ پوچھ دے جدو پھانسی دینا آخری خواہش بابا دینا دی گل ہے, یہ فیصلہ آباد دا بندہ ہے, انہوں پوچھے تیری آخری خواہش کی ہے, کہنا نور جہاں گانا سنا دیا. جیسی صحبت ویسے ہو مانگے نا. حضرت خبیب فرمان لگے صرف 2 رکعتاں پڑھ لین دیو یا کیا 2 سجدے کر لین دیو. اللہ دے حضور سجدے اے اجازت دن دینا. خبیب سجدے دے اندر سجدہ تھوڑا جا لمبا ہویا ہے, دل کردہ کہ سجدہ لمبا کر لواں, لیکن اے اوہی سجدہ
جہدے اندر نوری فرشتیاں ہلچل مچ گئی، جس سجدے دی وجہ دے نال اللہ نے بشریت نو عظمت بخشی، جس سجدے دی وجہ نال اللہ نے فرشتیاں نو کہا انی عالم ما لا تعلمون۔ اے وہی سجدہ ہے جدی وجہ نال میرا رب فرشتیاں نو کہندا ہے او فرشتیو تانوں بندیاں دی قدر دا پتہ ہی نہیں، مینوں پتا بندیاں دی قدر دا، ہائے ہائے تو کڈا عظیم انسان ہے جیڑی تعریفاں رب رحمان کر رہے ہیں۔ او فرشتیو تانوں پتا ہی نہیں، میں رب نو پتا، انی عالم ما لا تعلمون۔ اے خبیب سجدے دے اندر اے اوہی سجدہ ہے جدے متعلق کائنات دے نبی فرماندے نے اقرب ما یکون العبد لربہ وہو ساجد، جدو بندہ سجدے چوے اللہ دے قریب ہو جایا کرتا ہے، اللہ دا قرب مل جایا کرتا ہے۔ اسے کر کے میرے نبی فرماندے نے لوگو فاکثر الدعاء وہو ساجد، او لوگو سجدیاں وچ پہ کے اللہ تو دعا منگیا کرو، اللہ دے اگے التجا کریا کرو نا۔ حضرت خبیب سجدے دے اندر رضی اللہ تعالیٰ عنہ دل کر رہا ہے کہ سجدہ لمبا ہو جائے، سکون آ رہا ہے کہ سجدہ لمبا ہو جائے، لیکن نال ہی خیال آ رہا ہے اے لوگ کہیں گے خبیب موت تو ڈر گیا ہے، اے اٹھ پہ نے میرے خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو کھڑا کر دیتا گیا ہے، اے کسے دیوار دے نال بند دیتا گیا ہے، اے پچھو تیراں دیاں بچھاڑا ہون لگ گئیاں، فرمان لگے اللہم بلغنا رسالکا، اللہ میری حالت اپنے پیغمبر نو دس دے، اپنے نبی نو دس دینا۔ جس خبیب دے جسم دے اندروں خون دے پوارے نکل گئے، اے اللہ دل خالق حقیقی نو جامل لے جاندے نے۔ ادھر حضرت زید بن وسنا خبیب دی موت دیکھ رہے نے، نال اپنی موت بھی یاد آ رہی ہے۔ یہ تو بعد میری باری ہے، خبیب نو تختہ دے چڑھایا گیا ہے، ایک پھندہ لٹکایا گیا ہے۔ ابو سفیان رضی اللہ عنہ وہ تو مسلمان نہیں ہویا، مکہ دا سردار ہے، کہندا انش اللہ یا زید، وہ زید تینوں اللہ دی قسم ہے، تینوں اللہ دی قسم ہے، صحیح صحیح دسی کی اتحب ان محمدن عندنا الان فی مکانک، تینوں رب دی قسم ہے صحیح دسی اج اگر تیری جگہ تے محمد کھڑا ہوندا اسیوں دی گردن اتار رہے ہوندے تو گھر بیٹھا ہوندا کیسا؟ زید سنا سٹ ماری دل تے عقیدے تے ایمان تے، ما تحب ان محمدن الان فی مکانک، کیا تینوں یہ پسند نہیں سی؟ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ بڑی پیاری گل کرتے ہیں، بڑی پیاری بات کہندے نے نا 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 واللہ ما احب واللہ ما احب ان محمدن یشکو فی یدہ، میں کدی اس گل نو پسند نہیں کرتا کہ میرے پیغمبر دے کنڈا وجے تے میں گھر بیٹھا ہوا، مینوں تے ایک گل بھی پسند نہیں ہے، مینوں تے اے بات بھی پسند نہیں کہ میں گھر بیٹھا ہوا اللہ دے رسول علیہ السلام دے ایک کنڈا لگ جائے، ان تصیبہ شوکتن تؤذیہ وانی جالس فی اہلی، انہاں دے پیر وچ کنڈا لگ جائے میں گھر بیٹھا رہا، مینوں کدی پسند نہیں۔ ابو سفیان چیخ کے بول اٹھیا ہے، کہندا ما رأیت من الناس احدا یحب احدا کحب اصحاب محمد، قسم ہے مینوں پیدا کرنے والے دی، میں اج تک دنیا دے وچ ایسے لوگ نہیں دیکھے جڑے انی پینا پیار تے محبت کردے ہون جویں محمد دے ساتھی محمد نال پیار کردے ہیں۔
صلی اللہ علیہ وسلم. اے نبی دے ساتھی نے, اے نبی دے جانسار, اے نبی دے پیارے, اے نبی دے محبوب جی دے متعلق اللہ دا قرآن کہندا ہے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ کو اللہ اے میرے نبی دے ساتھی جنہ دا رب رحمان تعریف کر رہے ہیں, اللہ رب العزت تعریف کر رہے ہیں, اے آپس اندر انہاں دیاں محبتاں بڑیاں, آپس دے اندر انہاں دا اتفاق بڑا, آپس دے اندر انہاں دی یاری بڑی, اے سخت نے تے کافراں تے, سخت نے تے کافراں تے. اللہ کو اللہ حضرت زید نو بھی کہا گیا ہے تیری بھی کوئی خواہش ہے تے تو بھی کچھ منگ لے, کہندے نے اللہم اغسم عددا وقتلہم عددا ولا تبق منہم احدا. اللہ میری ایک درخواست ہے, اللہ میری ایک گزارش ہے, رب کائنات جڑے کافر نے اے میرے نبی دے دشمن نے, اللہ انہاں نو ایک ایک کر کے قتل کرا دے, انہاں تو زمین تے باقی کوئی نہ بچے. تین گلاں گئیاں, یا تے نبی دے قیدی بن جان, نبی دے جانسار, نبی دے ساتھی, کلمہ گو ہو جان. اللہ جاتے انہوں کلمہ طیبہ نصیب کر دے. اگر کلمہ نہ پڑھن وَقْتُلْهُمْ عَدَدًا, اللہ انہوں ایک ایک کر کے انہوں مروا دے, قتل کرا دے. وَلَا تَبْقِ مِنْهُمْ أَحَدًا, اللہ انہوں چو ایک بھی زمین تے پھرے میں نو گوارا کوئی نہیں. حضرت زید دیاں بھی درخواستوں قبول ہویاں, کچھ دے مسلمان ہو گئے تے کچھ جنگ احد دے اندر قتل کر دیتے گئے. ایسے ساتھی, ایسا پیار, اے دیکھو اللہ دی قسم ہے, اے رب نو کہہ دینا کہ جنہاں نو قیدی بنایا, آج انہاں دے نال مذاکرات, آج انہاں دے ترلے, آج انہاں دیاں منتاں, آج انہاں دیاں درخواستاں کہ سانو جا لین دے, سانو جا لین دے, سانو نس لین دے, سانو بھج لین دے. واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. اللہ بھی فرما دینا بندیاں دیاں تدبیراں تے, بندیاں دیاں پلاننگاں تے, بندیاں دیاں سوچاں تے اللہ دے فیصلے غالب ہویا کر دینے, اللہ دی تقدیر غالب ہویا کر دی ہے. اے میرے نبی دے ساتھی, میرے نبی دے جانسار, اے میرے نبی دے محبوب, میرے نبی دے پیارے, اللہ دے پیغمبر فرما دینا اے لوگو میرے صحابہ نو گالی نہ دیا کرو نا, انہاں نو گالیاں دن دے جے میں نو دکھ ہویا کرتا ہے کہ دے میرے نبی فرما دینا انہاں نال بغض نہ رکھیا کرو, انہاں نال بغض نہ رکھیا کرو. جیڑا میرے صحابہ نال بغض رکھ دے او میرے نال بغض رکھ دے کہ دے میرے نبی فرما دینا او لوگو میرے صحابی دا ایک مٹ خرچ کرنا تھوڑا عود پہاڑ دے برابر خرچ کرنا مقابلہ نہیں. کدی آپ فرما دینا میرے نبی دے ساتھی دا نبی دے نال ایک لمحہ کھڑے ہو جانا تھوڑی 40 سال دیاں عبادتاں تو بہتر ہے کہ دے میرے نبی فرما دینا حق میرے صحابہ دے نال ہے, حق میرے صحابہ دے نال ہے, حق میرے ساتھیاں دے نال ہے کہ دے میرے نبی فرما دینا میرے تو بعد نبی ہوندا تے اے ہوندا کہ دی فرما دینا کہ اللہ نے ہر بندے دا رفیق بنایا ہے. جنت دے اندر میرا رفیق اور ہے, دنیا دے اندر میرا رفیق ہے کہ دے اللہ دے نبی علیہ السلام فرما دینا اپنی بیویاں دے متعلق فرما دینا, کدی صحابیاں دے متعلق فرما دینا, کدی کہندے نے عائشہ جبریل آیا ہے تیرے
واسطے سلام لے کے آیا ہے. کدی فرماندے نے علی جبریل آیا ہے تیرے واسطے سلام لے کے آیا ہے. کدی آپ فرماندے نے حبیبہ اللہ نے تینوں اینا رتبہ دیتا ہے جدو تو قیامت والے دن پل صراط تو لنگیں گی اللہ حکم دے گا او مومنو اکھاں نیویاں کر لو محمد دے گھر والے آ گئے. کاش اللہ انہوں عقل دے دے. عجیب قسم دا تماشا ہے. نبی دے نواسیاں نو تو اہل بیت ماندے نے کہندے نے فاطمہ نو بھی اہل بیت علی بھی اہل بیت تے بیویاں نہیں. سب تو پہلے ہے ہی بڈھی تے جب بڈھی نہیں تو کچھ بھی نہیں بیوی نہیں تو کچھ بھی نہیں. اور اللہ